تے مائی کہن لگی بے ابراہیم اور رب کتھے ملدا ہے میں اس رب نو ملنا چاہنی ہے جڑا ساڈیاں حفاظت کردا ہے حضرت ابراہیم نے فرمایا مائی جی اس رب نو میں ملا دینا مائی کہن لگی اساں تے بتاں نو راضی کرنا ہے بے تے بڑیاں قربانیاں دینیاں پیندیاں نے انہاں دے نام دے چڑھاوے دینے پیندے نے او رب کیویں راضی ہوندا ہے فرمایا اما او رب چڑھاوے نال راضی نہیں ہوندا فرمایا تو میرا کلمہ پڑھ میں تینوں رب نال ملا پڑھیے قرآن بھائی اللہ نے رجا فرمایا بذکر فی الکتاب ابراہیم انہو کان صدیقا نبیّا اللہ نے رجا فرمایا یاد کرو میرے ابراہیم ذکر کرو میرے ابراہیم دا فرمایا انہو کان صدیقا نبیّا اللہ نے رجا فرمایا بڑا صدیق نبی ہے نوجوان صدیق کنو آخ دینے علماء نے فرمایا کسے نبی دے بارے اللہ نے فرمایا صادق نبی کسے دے بارے فرمایا صدیق نبی فرمایا بذکر فی الکتاب اسماعیل انہو کان صادق الوعد وکان رسول النبی اللہ نے فرمایا صادق نبی تے کسے نو فرمایا صدیق نبی سب بیلنس نہیں ہے خود اودی باز کر دی آواز آ رہی ہے ارشاد فرمایا صادق نبی تے کسے نو فرمایا صدیق نبی تھوڑا دیر پیچھے ایسا ایڈ جو اگر ادھر کو سپیکر ہے تو ادھر پیچھے ارشاد فرمایا صدیق نبی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نو صادق او ہوندا ہے جیڑا جو ویکھے جیویں واقعہ ہوئے اویں کہہ دے وے انہوں صادق کہندے نے تے جدے لباں چو نکل جاوے اویں ہو جاوے انہوں صدیق کہندے نے بھائی جدے لباں چو جو نکل جاوے پورا ہو جاوے انہوں صدیق کہندے نے ابراہیم خلیل اللہ علیہ السلام میں ایدے تے ایک دلیل عرض کراں کہ جدو نمرود دے دربار چگئے نا تے نمرود تے حضرت ابراہیم دا جدو مناظرہ ہویا نا تے ابراہیم دی عمر پتہ کتنی 14 سال تے مناظرہ او دے نال ہو رہا جنہوں 400 سال گزر گئے نے بادشاہی کر دیا ساری کائنات دا بادشاہ جتھو سورج طلوع ہوندا جتھو جا کے غروب ہوندا ہے پوری دنیا دا بادشاہ جدو نام نمرود ہے 4 انسانوں نے اللہ نے پوری کائنات بادشاہی عطا کی تھی انہاں چو ایک نمرود ہے 800 سال عمر دی ٹوٹل تے 400 سال اجنوں بادشاہی کر دیا گزر گئے اللہ دے نبی دی چڑھ دی جوانی 14 سال دی تے نمرود نے اپنے دربار چ بلا لیا کیوں بلایا آئیے میں تھوڑی جی وضاحت دے ماں ابراہیم علیہ السلام جڑے معاشرے چ پیدا ہوئے نا وہ سارا کوئی سورج نو پوجدا ہے کوئی بتاں نو پوجدا ہے کوئی نمرود نو پوجدا ہے کوئی ستاریاں دی تے کوئی چاند دی تے کوئی سورج دی کوئی اگ دی پرستش کر رہے ہیں اللہ دا نام لینے والا دھرتی تے ہے ہی کوئی نہیں ابراہیم علیہ السلام جدو گھر آئے نا بچپن وچ تے ویکھیا کہ سارا معاشرہ بت پرست ہے تے گھر چ ایک چاچا ہے جدا نام ہے آزر بت بنا کے بیچ دے تے اودے بت اتنے سونے ہوندے نے کہ ہر کوئی اودا بت خریدنا چاہندا ہے چاچا گھر چ بت بنا کے اپنے پتراں نو بھیجدا جاؤ بت بیچ کے آؤ اودے پتر جدو بت بیچن واسطے گلیاں چ جاندے نے تے ایک پتر آواز دے کے کہندا میرا بت خرید لو اے پتر دیندا ہے دوسری گلی چ دوسرا پتر بت بیچدا تے کہندا میرا بت خرید لو اے دعاواں قبول کر دے تیسرا دا پتر آزر دا بت بیچ دے تے آواز دے دے میرا بت خرید لو اے بارش نازل کر دے جب ابراہیم علیہ السلام بچپن تو تھوڑا جا جوانی بلٹونے نا تے ایک دن آزر نے چاچے نے آکھا ابراہیم پتر تو بھی بت بیچ کے آنا کاروبار کریے فرمایا لے آؤ میں بت بیچ کے آواں اس ویلے 14 سال دی چڑھ دی جوانی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دی چاچے نے بڑا سونا جا بت بنا کے دیتا ہن ابراہیم علیہ السلام بت بیچن ٹورے تے بیچن دا انداز کی آپ نے بت دے گلے وچ پالی رسی تے رسی رکھی کندھے تے گھسیٹ تے لے کے جا رہے بولے ہی نہیں سبحان اللہ ہن نبی دا ویکھ بت بیچن دا طریقہ ویکھو ذلیل کر رہے بتاں نو لوگاں دی نظر چ ابراہیم ہن رب دا پیغام کیویں دیون لگے
اللہ دے نبی ابراہیم علیہ السلام نالے گلی چ جاندے نالے آوازاں دے دے جا رہے تے آواز کی لگاندے نے فرمایا میرا پت خرید لو سندا بھی کوئی نہیں فرماتے نے میرا پت خرید لو بولتا بھی کوئی نہیں فرماتے نے میرا پت خرید لو بیخدا بھی کوئی نہیں کہ پکاریے تے بولتا ہی نہیں مگیے دیندا ہی نہیں نوجوان ابراہیم علیہ السلام آوازاں دے جڑے ویلے اپنے شہر دی گلی دے اندر بابل شہر دے اندر جا رہے ہیں ہن لوگ اکٹھے ہو گئے کون ہے جڑا ساڈے پتاں دی بے ادبی پیا کردا ہے کون ہے جڑا ساڈے پتاں دی ذلیل پیا کردا ہے تے ویکھیا چڑھدی جوانی والا ابراہیم گلیاں دے اندر پتاں نوں ذلیل کردا لگا جا رہا ہے پت نوں زمین تے گھسیڑدا لگا جا رہا ہے حضرت ابراہیم ایک گلی چ گزرے کھڑکی کھل گئی تے کھڑکی چ کمائی بار دے کے کہن لگی ابراہیم تے ابراہیم نو پت دے جا آپ نے مائی ول ویکھ کے فرمایا مائی جی تہاڈا پرانا پت کتھے گیا کہن لگی انہوں راتی چور لے گیا ہے چور لے گیا ہے دیکھو ابراہیم رب دا نبی کیویں لوکاں نوں توحید سمجھا رہا آپ نے فرمایا مائی جی پھر انج دا پت کی کرنا انج دا رب کی کرنا جڑا اپنی حفاظت نہ کر سکیا انہیں تیریاں راکھیاں کی کرنیاں نے کہ مائی بڑی حیران ہو کے کہنے لگی ابراہیم وہ بھی رب ہوندا ہے جڑا ساڈیاں حفاظتاں کردا ہے فرمایا بی بی رب ہوندا ہی ہوے جڑا سارے دیاں حفاظتاں کردا ہے اللہ نے فرمایا فاللہ خیر حافظا وهو ارحم الراحمین ولا يعوده ولا يعود حفظهما وهو العلي العظيم إن كل نفس لما عليها حافظ إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون اللہ یہ جڑا سارے دیا حفاظت کرنے والا ہے کہ مائی کہن لگی بے ابراہیم اور رب کتھے ملدا ہے میں اس رب نو ملنا چاہنی ہے جڑا ساڈیاں حفاظت کردا ہے حضرت ابراہیم نے فرمایا مائی جی اس رب نو میں ملا دینا مائی کہن لگی اساں تے بتاں نو راضی کرنا ہے بے تے بڑیاں قربانیاں دینیاں پیندیاں نے انہاں دے نام دے چڑھاوے دینے پیندے نے او رب کیویں راضی ہوندا ہے فرمایا اماں اور رب چڑھاویاں نال راضی نہیں ہوندا فرمایا تو میرا کلمہ پڑھ میں تینوں رب نال ملا کلمہ پڑھ میں تینوں رب نال ملا سیٹ دو تے کیڑے سپیکر نے سامنے تو پیچھے کوئی مطلب نہیں او بولے جڑا سنی ماں دا پتر تے پیو عاشق رسول ہے نہیں سارے سنی ماں دے پتر آئے الحمدللہ میلاد چ تے غیر ہوندا ہی نہیں سمجھ آئی گل دی بھائی لو بھائی رولے پہ گئے شہر چ کو نوجوان پیدا ہویا جڑا بتاں دا بڑا دشمن ہے بتاں دا دشمن زمانے کو بتاں دا بھی دشمن ہو سکتا ہے بتاں نے دا کی بگاڑے ہن کنا وچ گلاں شروع ہو گئیاں کون ہے آکھیا ابراہیم تارخ دا پتر ہے تارخ ابن نخور دا بیٹا ہے نام ہے دا ابراہیم تے چھڑ دی جوانی ہے تے بتاں دا بڑا دشمن ہے ہن زمانہ حیران ہے کہ بتاں نہ دشمنی کیوں کر رہے نوجوانوں اچانک قوم دا میلہ آ گیا قوم میلہ مناون جا رہی ابراہیم نو کہنے لگے چل میلے تے چلیے آپ نے فرمایا میری نا آج طبیعت ذرا ٹھیک نہیں تھی تسی سارے جاؤ تے میں نہیں جانا انہاں بتاں دے سامنے تھال بھر کے فروٹ دے مٹھائیاں دے رکھے کہ جدو شام نو میلہ منا کے آواں گنا تے اے فروٹ تے اے مٹھائیاں بتاں دے قرب چ رکھ کے تے تقرب پا کے تے اے بڑیاں پاک تے بڑیاں پاکیزہ ہو جان گیاں اے بڑی برکت والیاں مٹھائیاں تے اے بن جائے گا ساڈے واسطے تبرک تے شام نو آ کے کھاواں گے سارا شہر میلے تے چلا گیا تے شہر چ ایک انسان ہے او دا نام ابراہیم ہے ابراہیم خلیل اللہ نے ہن موقع مل گیا کہ میں اپنی قوم نو کیویں سمجھانا ہے رب دے نبی نے کلہاڑا پکڑیا تے رکھ لیا کندھے تے آگے بت کھانے
بت پرست بھی بت خانے جاندہ ہے تے بت شکن بھی بت خانے جاندہ ہے، پر او پوجن جاندہ ہے، اے توڑن جاندہ ہے۔ ابراہیم کلہاڑا رکھیا موڑے تے آگے بت خانے، وہ جڑا سب تو بڑا بت سی نا، وہ دے قدمہ بچ فروٹ مٹھائی کھانے ٹھیر لگے تھال بنے، پکڑ کے نا مٹھائی تے بت وال کر کے فرما دینے ظالمہ تیرے سامنے پہ کھاندہ کیوں نہیں؟ تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آجائے، ہاتھ نہیں چکنا مت کہ تیرے کو شہید نہ ہو جائے۔ مٹھائی سامنے کر کے فرما دینے ظالمہ کھانا کھاندہ کیوں نہیں؟ فروٹ دے کے فرما دینے کھانا، بت سی نہ بولے رب دے نبی نو آیا جلال، او جڑا کلہاڑا رکھیا سی نا موڑے تے مار کے تے کسے دی اکھ تے کسے دا ہاتھ، کسے دا پیر توڑ دیتا، کسے نو کانا تے کسے نو نفینہ تے کسے نو آپ نے لولا تے کسے نو لنگڑا کر دیتا، سارے بتاں دی تباہی کر دیتی رب دے نبی نے، سارا بت خانہ توڑ دیتا۔ او جڑا وڈا انہوں کچھ نہیں آکھیا، تے جدو رب دے نبی ٹورے نا تے جاندے آؤ دے موڑے تے ہوتے کلہاڑا لٹکا کے تے آگے، کلہاڑا ہو دے موڑے تے۔ شام نو قوم جدو خوشیاں منا دی میلے تو واپس آئی نا کہ ہن جا کے اسی لنگر کھانا ہے تے جا کے اپنے بت کھانے اب تبرک کھاما کے جدو آئے نا بت کھانے دروازہ کھولیا تے خوشیاں ساریاں ماتم وچ بدل گئیاں، بتاں دا حال نوجوانوں جڑے ویلے بتاں دا حال ویکھیا ساری قوم دیاں چیخاں نکل گئیاں، ویکھیا کسے دے رب دا بازو کوئی نہیں، کسے دے رب دی لت کوئی نہیں، کسے دا ہاتھ کوئی نہیں، کسے دی آنکھ کوئی نہیں، ساری قوم پہ روندی ہے۔ نوجوانوں جڑے ویلے انہاں دے تھوڑے حواس انہاں دے سنبھل گئے، ایک دوجے دے کنا چ کہن لگے انہاں ساڈے رب نو کنے ماریا ہوے گا، انہاں نو کنے ماریا ہوے گا، انہاں نو کنے ماریا ہوے گا۔ ہولے ہولے آوازاں بلندی ہوئیاں، کوئی ہے جڑا بتاں دا دشمن ہے او دا نام ابراہیم، کوئی ہے پورے شہر سے جڑا بتاں دا دشمن ہے، ایک کام ابراہیم دا ڈھونڈو کتھے ہو گئی تلاش رب دے نبی ابراہیم دی شروع، آپ کیڑا باگے کدھر دوڑے گھاری سن بلا لے، سارے شہر والے بلا کے پوچھا ابراہیم اے ساڑے بتانو کنے توڑے شہر چ تو کلا ہی سائیں، ساڑے بتانو کنے توڑے کنے مارے، فرما میرے نال آؤ لے کے تے بوت کھانے نا او جڑا وڈا بچی نا جدہ موڑے تے کلاڑی، فرمایا انہیں مارے، بولے ہی نہیں سبحان اللہ، انہیں بڑی حیرت نہ میرے والوے ابراہیم والوے کی کہہ لگے انہیں کیویں فرمایا جدے کل آلہ قتل ثابت ہو جائے مجرم ہو ہوندہ تے کلہاڑی ہے دے موڑے تے ہے بھی وڈا یہ دے کل برداشت نہیں ہوئے نکے تے وڈا سی نا تے کلہاڑا بھی یہ دے کولو نکلے ہے۔ ابراہیم علیہ السلام فرمان لگے میرا خیال انہیں مارے آئے، کہنے لگی ابراہیم اسی نہیں من دینے مارے آئے، اللہ دے نبی میں تیری شان تو صدقے جاؤں، اللہ دے نبی نے فرمایا ظالم انہوں پوچھ لو انہیں مارے آئے، فرمایا انہوں پوچھ لو انہیں مارے آئے، انہوں پوچھ لو انہیں مارے آئے۔ بڑی حیرت نہ کہنے لگے را ابراہیم کی میں پوچھی ہے او کوئی سندہ ہے، او کوئی سندہ ہے، آپ ہی کہنے لگے او کوئی سندہ ہے، رب نے فرمایا اللہ نہ تے تو دے دے انہوں پوچھ دے او کوئی سندہ پوچھ دے او سن دے ہون بولو سبحان اللہ، اللہ اکبر۔ رب دے نبی نے ایسی ٹھوس دلیل دیتی کو رد نہ کر سکیا پورے معاشرے۔
آپ ہی کہندے نے کو سن دا ابراہیم فرمان لگے افل لکم ولما تعبدون من دون اللہ افلا تعقلون فرمایا تو انو عقل ہی نہیں افلا تعقلون تو انو عقل ہی نہیں آپ ہی کہندے ہو کہ سن دا تے آپ ہی پوچھ دے ہو ساری قوم دے ہوش اڑ گئے چاپ کوئی نہ بول جواب ہی کوئی نہیں اکھیدہ علاج کرنا پوے گا ایدہ کوئی علاج کرنا پوے گا شکایت چلے گی نمرود دربار جب پتہ چلیا کوئی ابراہیم نوجوان ہے تے بتان دا دشمن ہے بتان نو نہیں ماندا نمرود نو خیال آیا جڑا بتان نو نہیں ماندا منو بھی نہیں کل نو مننے گا تے خدائی پہ گئی خطرے چی انہیں آکھے ابراہیم نو گرفتار کر لیا جائے کرو ابراہیم نو گرفتار ادھر رب دے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام نے جنگل وچوں گزرے تے آپ نے دیکھا کہ مردہ پرندہ ہے اس مردہ پرندے دی ہڈیاں علیحدہ گوشت علیحدہ پر علیحدہ ماس علیحدہ جسم دا ہر عضو علیحدہ پہ اللہ دے نبی کھڑے ہو کے نہ تو اس پرندے وال ہن دیکھ رہے ابراہیم خلیل اللہ علیہ السلام پرندے وال دیکھ نہ تے آسمان وال دیکھ کے عرض کی تھی یا اللہ انہوں کی میں زندہ کرے گا گوشت علیحدہ ہڈیاں علیحدہ پر علیحدہ بال علیحدہ ہو گئے عرض کی تھی ربی آرینی کیف تحیی الموتى اس مردے نو کی میں زندہ کرے گا اللہ فرما قال اولم تؤمن ابراہیم تیرا ایمان نہیں کہ میں مردہ زندہ کر لینا عرض کی تھی قال بلا ہاں میرا ایمان ہے تو مردے زندہ کر لینا اللہ فرما پھر پوچھ دا کیوں عرض کی تھی ولیکن لیطمئن قلبی میں چاہنا میرے دل نو قلب نو میرے اطمینان ملے کو میں نو انج دا کر کے وکھانا میرے قلب نو اطمینان ملے میں نو سکون ملے یاد رکھیو نبی صرف یقین والا نہیں ہوتا نبی علم و یقین والا بھی ہوندہ ہے عین الیقین والا بھی ہوندہ ہے حق الیقین والا بھی ہوندہ ہے نبی نے عرض کی تھی یا اللہ یقین میں نو ہے تو مردہ زندہ کر لینا پر اے علم الیقین میں عین الیقین بھی چاہنا تے میں حق الیقین بھی چاہنا میرے دل نے اطمینان دے اللہ نے فرمایا اے تے مردہ ہے نا تو انج کر زندہ پرندے 4 پال لے اللہ دے نبی نے ایک کوا لیا ایک کبوتر لیا ایک مور تے ایک گرد 4 پرندے لے لے اللہ دے نبی انہوں نے پالنا شروع کیتا اتنا پالیا تے اتنے مانوس ہو گئے کہ حضرت ابراہیم جڑے پرندے نو پکار دینا نام لے کے اوہ پرندہ اڑ کے آکے رب دے نبی دے ہاتھ ہتھیلی تے بیٹھ جاندے پرندیاں نو ابراہیم نو ہو گیا پرندیاں نال پیار ایک دن اچانک اللہ نے حکم فرمایا نہ 4 پرندوں ذبح کرو اللہ دے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام نے 4 پرندوں ذبح کر لیا اللہ نے فرمایا ہن اینا تو کھل اتاری فرمایا ہن بوٹیاں بنایا فرمایا قیمہ کر لیا اللہ فرمایا ہن 4 پرندوں دا قیمہ مکس کر مور کبوتر کوا گد علیحدہ نسل تے صنف دے 4 پرندیاں دا قیمہ بنا کے مکس کر لے رب دے نبی نے اللہ نے فرمایا ہن انج کر علی کل جبل منہن جزءا آؤ جڑے سامنے پہاڑ نے ہر پہاڑ تے تھوڑا تھوڑا قیمہ رکھ کے آ ابراہیم تھوڑا تھوڑا قیمہ سارے پہاڑاں تے رکھ کے آ کے کھڑے ہو گئے اللہ نے فرمایا ثم ادعوهن یاتینک سعیا اللہ فرمایا ابراہیم ہن آواز دے پرندے نو ثم ادعوهن پکار مردہ پرندے نو ناراض نہ ہو تو فیصلہ بادیو گل کر دے ماں یار رب دا نبی مردہ پرندے نو آواز دے سکتا ہے اسی زندہ نبی نو آواز نہیں دے سکتے بھئی یہ تے قرآن ہے نا میں قرآن پڑھ رہے ہیں نا قرآن ہو بیتے میں ذمہ دار علماء میرے دائیں پہ بیٹھے اللہ فرما ثم ادعوهن پکار مردہ پرندیاں نو مردہ پرندیاں نو پکار اللہ دے نبی ابراہیم پہاڑ والے کے فرماتے نے کبوتر او
جڑا اس پہاڑ تے کبوتر دا کیمے دا چھوٹا جا ٹکڑا سی نا او اڑیا دوسرے پہاڑ دے ہوتے اسے کبوتر دا جڑا کیمے دا ٹکڑا سی اور ٹکڑا اڑ کے وہ دن جا کے ملیا یہ دونوں رل کے تیسرے پہاڑ تے اسے کبوتر دا جڑا کیمے دا ٹکڑا سی وہ دن جا کے ملے لو بھائی کبوتر دا سارا گوشت کٹھا ہویا ہڈیاں بھی پیدا ہو گئی پر بھی آگے بال بھی آگے تے کبوتر اڑ کے آگے رب دے نبی دی تلی تے بیٹھ گیا اللہ دے نبی ابراہیم نے فرمایا مور اسی طرح مور بھی اڑ کے آگیا فرما کوے آجا کبا بھی آگیا گیدنو آواز ہماری تھی او بھی آگیا ادھر نمرود دی پولیس آگئی تو نہ گرفتار کر لی ابراہیم خلیل اللہ علیہ السلام نے حضرت ابراہیم آئے نمرود دے دربارے لو بھائی ابراہیم دا امتحان ہو گیا شروع امتحان شروع ہو گیا پڑھا قرآن چلو تسی نہیں بولے پھر کدے پڑھ لما گے ایڈی ڈھلی سبحان اللہ دا میں گاہ کی نہیں سودا میرے کل کھرا لے لو تے بھلی یہ نہ لوگے کدھر اور جا کے دے مانگا گاہ بھی بڑے ہیں سننی ماں دا پتر بولے سبحان اللہ بے مرشد نال میں کدے بولے یا نہیں مرشد والا بولے سبحان اللہ میں اس نبی دا تذکرہ چھیڑی بیٹھا جڑا 70,000 نبیوں دا دادا لگدا ہے تھوڑے جس پہ کرتے دو اللہ نے رجا فرمایا بَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ پروردگار نے فرمایا بندیا میں تینوں ضرور آزماواں گا میں تینوں 5 پرچے دے کے آزماواں گا جدوں عشق آ جائے عشق آ کے پھر اپنی آزمائشاں کر جائے نوجوان ابراہیم نے جڑے ویلے اللہ دے عشق دا دعویٰ کر لیا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ اللہ نے جڑے ویلے ابراہیم نو آزمایا نوجوان ابراہیم تے آزمائشاں آ گئیں حضرت پیر باہو نے دا رنگ پیش فرمایا آپ فرماتے نے عاشق ہوئے عشق کماوے دل رکھی واگے پہاڑا سیسا بدیاں تے 1000 علام کر جانی باگے پہاڑا منصور جائے چک سولی چاڑے جڑے واقف کل اسرارا سر سجدیوں کہ نہ چکیے باہو پامے کافر کین 1000 عشق بھی کرے تے امتحان تو بھی ڈرے وہ جو کچا ہے بولے ہی نہیں سبحان اللہ گل میں بڑی کر گیا اخروٹ وچ مغز ہوندہ تے جے کھامن نو دل کرے نا تے پہلے دے چھلکے نو چوٹ مار کے توڑیا جاندہ ہے پھر مغز نکلتا ہے جب تک چوٹ نہ لگے مغز نہیں ملتا امتحان بڑا ضروری ہے وہ دی فطرت دا قانون ہے الف لام میم احاسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون مولانا ظفر علی خان نے آکھا سی یہ قتل گہے الفت میں قدم رکھنا ہے لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا کوئی بھی بیج لیا کے کسی بھی درخت دا یا کسی بھی فصل دا کسی بھی پھل دا درخت دا بیج لیا کے تے اتے کرسی تے رکھ دیا اگے گا کدی بھی نہیں پر
پر جس دن انہوں زمین چ دبا دے گیا پھر وہ دے وچوں درخت نکل دا پر نکل دا کدو جدو بیج خود زمین چ رول جاوے جب تک دانا زمین چ تے نانا رولے او دے وچوں پھل نہیں پیدا ہوندا انسان بھی جب تک رول نہ جاوے انہوں بھی پھل نہیں لگے انسان مصیبت تو بچے امتحان تو بھی بچے گھبرا جاوے اے بھی کبھے کہ میں مرتبہ تے مقام بھی مل جاوے اے ہو سکدا نہیں جنہاں نے مرتبہ تے مقام ملے جا واقعہ کربلا پڑھ کے ویکھلا انہاں نوں نیزے دیاں نوکاں تے چڑھ کے قرآن پڑھنا پیا میرے بابا جی تاجدار چورا شریف ایک دن منوں بڑی پیاری جی بات سمجھائی چوراہی برادران جڑے میرے نبض میں چوراہی والے میں انہوں ایک گل سمجھاؤں گل تے راز دیئے پر میں دسن میں انہوں لگا جنہوں میں نے پتہ رازدان نے محمود قدن بھی بادشاہ نے نا ایک دن ایاز دے کاننے چکو گل کی تھی وزیر دے محمود تے گل کر کے چلا گیا تے ایاد نو دوسرے وزیر کہنے لگے اے بادشاہ نے تیرے کان چکیڑے راز دی گل کی تھی ایاد کہنے لگا تسی بھی تے وزیر ہو تو انو ہی تے دسی ہوئے گی کہنے جڑیاں تینوں دس دے سانو کتھے دس دے کہنے لگا میں نو تاں ہی دس دے میں کسی نو دس دے ہی نہیں بولے ہی نہیں سبحان اللہ بھائی خاصا دی گل عام آگے نہیں مناسب کرنی تسبیح ویکھی نا تسبیح 100 دانا ہوندہ ہے پر وچ ایک امام ہوندہ ہے وہ وڈا جڑا تسبیح دے ہر دانے وچوں دھاگا ایک باری گزر دا ہے پر وہ جڑا امام ہوندہ نا وہ دے چو 2 باری گزر دا ہے میرے بابا جی تاجدار چورا شریف میں فرماوا لگے آسی پترا جی دنیا دا امام بننا نا پھر 2 باری دھاگا گزارنا پڑنا ہے تے جے مصیبتاں برداشت کرن جوگی تیری ہمت نہیں نا پھر چپ کر کے پیچھے دانا بنتے مقتدی بن امام نہ بنی امام بننا ہی تے پھر مشکلہ سڑیاں کرنیاں امام بنن واسطے کائنات دا لوگاں امتحانہ چو گزرنا پیا او دی فطرت دا قانون تے اصول ہے او دی قدرت دا کہ امتحان ہوئے گا پاس ہوئے گا پھر اگلی کلاس ہے سکول پڑھ دے ہو تے جے امتحان ہی نہ دے ہو تے اگلی کلاس ہے داخلہ میلہ دا پتہ چلے امتحان ضروری ہے ابراہیم دا آگے امتحان یا اللہ جڑا اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے ہون جڑا ایس تو اچھا بولے دے صغیرہ کبیرہ گناہ معاف ہو جاوے ہون جڑا ایس تو اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہے کرے بچیاں دی ماں نو جی کہندے ہو اپنی امی نو او بولے جڑا امی نو جی کہندا ہے جیاں نو تے سارے جی کہندے نے امی نو جڑا جی کہندا ہو بولے سبحان اللہ ہونے لگ پتہ نہیں جانا سبحان اللہ امتحان آ گیا رب دے نبی دا نمرود دربار وچ اتنا بڑا بادشاہ پوری کائنات دا بادشاہ تے ہن ابراہیم علیہ السلام دی جوانی 15 یا 16 سال دی سامنے کھڑے نمرود نے پہلا سوال پتہ کی کیتا پڑھاؤں قرآن بھائی یار تسی جو سبحان اللہ نہیں نا سارے بول دے میرا دل توڑ کے رکھ دیتا میں آج موج چاہ سن لو میرے کل تقریر بھائی ان دی موج چاہ ماں بھی کدے کدے ہونا بھائی اللہ نے رجا فرمایا علم تر الذی حاج ابراہیم فی ربہ ان آتاہ اللہ الملک اللہ نے رجا فرمایا پھر او دے دربار ابراہیم آئے جنہوں اللہ نے ملکہ دی بادشاہی عطا کی تھی انہیں ابراہیم نے سوال کیتا کہنے لگا ابراہیم دس تیرا رب کون ہے کہ
تیرا رب کون ہے انہاں خیال آیا نکا جیا بچہ ہے میرے سامنے دے کلوں بولیا نہیں جانا نمرود کہن لگا دس تیرا رب کون ہے آپ نے فرمایا میرا رب ہووے جڑا زندہ بھی کر دے موت بھی دے دے کہن لگا ربی اللہ دی کہن لگا اذ قال ابراہیم ربی ارنی کیف تحیی الموتى نوجوانوں علم تر الی الذی حاج ابراہیم فی ربہ ان آتاہ اللہ الملک اور نمرود بولیا تے کہن لگا دس تیرا رب کون ہے فرمایا ربی الذی یحیی و یمیت میرا رب اوے جڑا زندہ بھی کردا ہے موت بھی دیندا ہے ابراہیم جدو ایک گل کیتی نا تے ہن سارے درباری تے شہر والے نا نمرود وال ویکھن لگ پے ساڈا بادشاہ ساڈا رب ہن کی جواب دے گا ہن نمرود نے ویکھیا انہاں دیاں امیداں دا مرکز ہن میں ہاں اینوں میں جواب دینا ہس پیا تے ہس کے کہن لگا اے کیڑا مشکل کام ہے اے تے میں کر لینا حکم دیتا دو قیدی بلاؤ دو قیدیوں دے دربار وچ آئے ایک نو سزائے موت ہو چکی اپنی موت دا انتظار پیا کر دے تے ایک نو اجر رہائی ملنی انہوں آزادی ہوگی عدالت چوں نمرود نے آکھے آ جنوں پھانسی دی سزائے نہ ان چھوڑ دیو تے آ جنوں آزادی ملی نا انہوں پھانسی چڑھا دیو ابراہیم الوے کے کہنے لگا ویخ میں جنوں چواں ماراں تے جنوں چواں زندہ کرا اور جنہیں مرنا سے انہوں میں زندگی دے دیتی تے جنہیں زندہ رہنا سے انہوں میں موت دے دیتی ہے کام تے میں بھی کر لینا نعرے ساری قوم نے لگائے واہ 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 ساڑھے رب نے کیا ابراہیم نے جواب دیتا ہے کیا جواب دیتا ہے ابراہیم نعرے لگے نا واہ ابراہیم میں تیری عظمت تو صدقے جاواں اور رب پتہ کیڑا رب ہے او یخرج الحی من المیت و یخرج المیت من الحی او زندیاں چو مردے تے مردیاں چو زندے پیدا کر لیندہ پتہ کیوں ہے مرغی زندہ او دے وچو جڑا انڈا پیدا ہویا او مردہ انڈے چو جڑا چوزہ نکلے پھر زندہ زندے چو مردہ تے مردے چو پھر زندہ سبحان اللہ گھر جا کے بولے آجے اچھا بولو سبحان اللہ نوجوانہ جب خدا جب دین لیتا ہے ہما قضا ہی جاتی ہے قوم نے نعرے لگائے ساڑھے رب نے نمرود نے بڑا کی سونا جواب ابراہیم خلیل اللہ نے دیتا ہے نوجوان ابراہیم علیہ السلام نے نمرود والے ویکھے آؤ فرمایا اللہ نے دیا بڑا رب بنیا پھرنا ہے فرمایا دنوں تے زندگی دے موت دا پتہ ہی کوئی نہیں کہاں لگا اور کیویں پتہ ہے دیکھ جنہیں مرنا سی میں زندہ رکھے جنہیں زندہ رہنا سی میں مار دیتا ہے فرمایا اللہ نے دیا تینوں پتہ ہی نہیں میں دیکھ کے آیا میرا رب کیویں زندہ کرنا میں تے آجا ہن دیکھ کے آیا سبحان اللہ ابراہیم نے جدو ویکھا نا کہ ایدی گل سمجھے چا نہیں آئی ابراہیم علیہ السلام نے ہن دوسری دلیل پتہ کی دیتی پڑھا قرآن بے مرشد نالے آکھیا میں نہیں گل کدے کی تھی مرشد والا بولے سبحان اللہ انہوں پتہ مست ہو گئے ہو پر شیخ سادی فرما دینے اونٹ مستیا ہوئے تھے ایک من دی بجائے دو من پار چک جاندہ ہے عشق رسول دی مستی چی بولی جو سبحان اللہ اللہ دے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام نے فرمایا میرا رب ہوئے فَإِنَّ اللَّهَ يَأْتِي بِالشَّمْسِ مِنَ الْمَشْرِقِ فَأْتِ بِهَا مِنَ الْمَغْرِبِ آپ نے فرمایا میرا رب ہوئے جیڑا سورج نو مشرقی جو طلوع کر دائے مغربی جو غروب کر دائے اللہ نے قرآن جو فرمایا فَبُهِتَ الَّذِي کفر ابراہیم نے انہیں ایسی دلیل دیتی نمرود ہوش اڑ گئے ان کی جواب دے وے ان کی جواب دے وے ان کی جواب دے وے نوجوان
زمانہ پر میں محبت دی گل سناواں حضرت علامہ معین الدین کاشفی نے لکھی ہے آپ فرما دے نے جدوں اللہ دے نبی نے فرمایا میرا رب ہوے جڑا مشرق چ سورج طلوع کردا ہے مغرب چ غروب کردا ہے اس ویلے اللہ نے سورج نے فرشتیاں نوں فرمایا فرشتیاں ذرا سورج دیاں تناباں کٹ کے پھڑے آج فرشتیاں نے عرض کیتی یا اللہ کیوں فرمایا میرے یار نے آکھیا میرا رب ہوے جڑا سورج مشرق چ طلوع کردا ہے مغرب چ غروب کردا ہے ہو سکدا نمرود کبے اے سورج مشرق چ طلوع میں کرنا مغرب چ غروب بھی میں کرنا اللہ نے فرمایا جے نمرود نے اینا آکھیا سورج نو کھج کے مغرب چ لے جایا جے اج تو بعد پھر سورج مغرب چ طلوع ہوے گا مشرق چ غروب ہوے گا فرشتے عرض کی اللہ تیری قدرت کا نظام بدل جائے گا فرمایا ساڈا نظام بدل جائے یار جھوٹا نہیں پہنا چاہیے یار جھوٹا نہیں پہنا چاہیے یار جھوٹا نہیں پہنا چاہیے نعرہ تکبیر نعرہ رسالت ہمارے حق اہل سنت ہن بولو سبحان اللہ فرمایا یار جھوٹا نہ پہ جائے انہو کانا صدیق نبی صدیق انہوں کہندے نے جدے لبا چو جو نکل جاوے اوہی ہو جاوے اللہ فرمایا جیسے یار واسطے اپنی قدرت دا قانون بدلت کے رکھ دے وانگے پر فبہت اللذی کفر ہوش اڑ کے نمرود دے ہن کی جواب دے واہ ابراہیم میں تیری عظمت تو نثار اگلی گل کرا جیڑا جھوٹا ہوئے نا وہ کل ہزار دلیل بھی ہوئے نا پھر بھی جھوٹا ہی ہوندہ ہن نمرود کو جدو حضرت ابراہیم علیہ السلام دے جواب نہ ملیا سوال دا دلیل دا کوئی جواب نہ ہوئے جیڑا کمینہ دشمن ہوندہ نا کمینہ دشمن ہوئے کمینہ تے ادھے کل دلیل نہ ہوئے پھر او لڑائی کر دے پھر اپنے مد مقابل دی ذات تے حملہ کر دے او دی عزت تے حملہ کر دے او کو دلیل نہیں نہ ہوندی پھر او فیس بک تے غلط کمنٹس کر دے گالیاں دے اپنے دشمن دی اپنے مد مقابل دی عزت نو اچھالن دی کوشش کر دے کیونکہ کمینہ ہوندہ نا وہ دلیل نہیں ہوندی کمینے کو جو دلیل ختم ہو جاوے پھر عزت حملہ کر دے پھر پتہ کی کہندے جدو دلیل نہ ہوئے پھر کہندہ مولویوں جیلے چ ڈک دیو سمجھے ہی نہیں موسیٰ علیہ السلام نے جدو فیرون دا مقابلہ کیتا نا تے فیرون نے جادوگرہ نو آکھے درہ مقابلہ تے کرو جادوگرہ کہنے لگے گل ہی کوئی نہیں انہیں جدو رسیاں سٹیاں ساپ بن گئے موسیٰ علیہ السلام نے جدو ساپاں والوے کیا نا اس تو ایک دن دو چار دن قبل نا اللہ نے ایک دن حضرت موسیٰ نے فرمایا وَمَا تِلْكَ بِيَمِينِكَ یا موسیٰ موسیٰ تیرے ہاتھے چکی ہے اچھا رب نو نہیں سی پتا موسیٰ دے ہاتھے چکی ہے سوال کرنا بے علمی دی دلیل نہیں ہوتا پتہ لگے رب بھی پیا پوچھ دے سوال کر رہے موسیٰ تیرے ہاتھے چکی ہے موسیٰ کہندے نے ڈنڈا ہے اسا اللہ فرما ذرا انہوں زمین تے سوٹ آپ نے سوٹے ہو وڈا جو ساپ بڑھ گیا اجدہا دیکھا نا ابراہیم حضرت موسیٰ ڈر گئے اللہ فرمائے انہوں پھر پکڑ آپ نے پھر پکڑے پھر ڈنڈا پھر ڈنڈا کیوں کیا کیونکہ دو دن بعد مقابلہ سے جادوگراں جدو سپ سٹے نا تے او رسیاں سٹیاں تے جادو کیتا تے سپ بن گئے موسیٰ علیہ السلام پہلے ہی ویکھیا سی ڈنڈا سٹے اج دہا بن کے سارے سپ کھا گیا فرمایا تسی ڈرو میں نہیں ڈردا میں ویکھیا میں ویکھیا میرے نبی نو معراج تے اللہ نے پتہ کیوں دیدار کرایا فرمایا سارے قیامت نو کرنا ہے تو
پہلے ہی کر جا جدو سارے ویخ دے ہونے کہ تو کہ میں ویکھیا میں پہلے ویکھیا جدو سارے سپ حضرت موسیٰ دے عصا کھا گیا نا حضرت موسیٰ نے پکڑے تو پھر ڈنڈا تے جادوگر سارے پکار کے کہنے لگے قالوا آمنا برب ہارون و موسیٰ موسیٰ سی تیرے رب تے ایمان لے آئے فرعون نے ویکھیا نا تے میرے جادوگر بھی یہ کلمہ پڑھ کے تے کہنے لگا اِنَّا لَنَجْعَلَنَّكَ مِنَ الْمَسْجُونِينَ میں تینوں جیل چڑک دینا میں تینوں بولو موتیاں علی سرکار کہنے لگا من المسجونین میں تینوں جیل چڑک دینا پتہ لگیا جدو فرعونہ کلو تے نمرودہ کلو دلیلہ مک جانا پھر کہندے نے جیل چڑک دینا کیونکہ دلیل نہیں نا دلیل نہیں ہوندی جھوٹے کل تے پھر وہ لڑائی کرتا ہے پھر وہ جیل چڑکتا ہے نمرود کل جدو حضرت ابراہیم علیہ السلام دی دلیل نہ بنی تے انہوں نے پتہ کیا کیا پڑھا قرآن یار تسی سبحان اللہ نہیں بول دو میں سیالکوٹ جانا میں انہوں کہ سبحان اللہ دا گزارہ کرا دیو کہ میرا سیالکوٹ تا گزارہ سونا ہو جاؤ ہے یار انجدی سبحان اللہ کہ 197 ریبے وال جھک جھک فرشتے اشارے کرن کہنا آؤ پینڈے جتھے نبی دا میلاد ہوندہ سنی سبحان اللہ کہہ کے جا دے ہیں اچھا تو آڑے دادے دی شان بیان کرنا ابے دی شان بیان کرنا تے خوش ہو گے نا میں نبی دے دادے دی شان سنا رہا ہوں تے ایک نبی دی نہیں میں 70,000 نبیاں دے دادے دی شان سنا رہا ہوں سارے نبی راضی ہو جاؤں گے اللہ دے نبی دی جرے نہ کوئی دلیل کا جواب نہ آیا کہنے لگے قالوا حرقوه وانصروا آلہتکم ان کنتم فاعلین لگے نو زندہی ساڑ دیو انہوں ساڑ دیو نو جلا دیو آؤ اپنے ربا دی مدد کرو کہنے لگے ونصروا آلہتکم کہنے لگے آؤ اپنے ربا دی مدد کریے اپنے پتہ دی مدد کریے انہوں ساڑ دئیے اللہ نے فرمایا اذا جاء نصر اللہ والفتح نصر من اللہ وفتح قریب وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ پتہ لگیا کافر اپنے رب دی مدد کر دے مومن دا رب مومن دی مدد کر دے فرق مومن تے مشرک مشرک اپنے رب دی مدد کر دے تے مومن دا رب اذا جاء نصر اللہ والفتح انا فتحنا لک فتحا مبینا پتہ لگیا مشرک اپنے رب دی مدد کردا ہے ساڈا رب ساڈی مدد کردا ہے کہ لگے آؤ اپنے رباں دی مدد کریے انہوں ساڑیے ابراہیم قید وچ آگ جلائی گئی آگ کی میں جلائی گئی ایک کلا بنا لیا انہوں نے دیواراں بلند کر دی تھی 3 فٹ یا 3 گز بلند 45 فٹ چوڑی بعد نے 90 فٹ لکھے کھائی بنا کے لکڑیاں 1 مہینہ جمع کر دے رہے مفسرین فرماتے ہیں کسی عورت دا بچہ بیمار ہوتا ہے تو کہندی میرا بچہ وال ہو گیا نا تو میں ابراہیم نو ساڑن واسطے انہیں من لکڑیاں دے مانگی کہنے لگے آؤ اپنے رباں دی مدد ہو رہی اے ساڑھے بطن دا دشمن نے انہوں ساڑنا انہیں من لکڑیاں دے گی لوگ کہتے ہیں میرا فلانا کام ہو گیا نا تو میں ابراہیم نو ساڑن واسطے انہیں من لکڑیاں دے مگر لکڑیاں جمع ہو گئیاں نمرود نے حکم دیتا انہوں اگ لگاؤ اگ لگائی گئی 1 مہینہ اگ جل دی رہی شولے اتنے بلند ہوئے کہ آسمان نہ گلہ پہ کر دینے کئی میل تک اس اگ دا سیک جا رہے جب اگ بھڑک گئی میں کتابت پڑھیا کہ اس آگ تو کئی میل اوپر بلندی تو کو پرندہ گزر دائے سڑکے تے آگے چھ ڈگ جا دے اتنی دور تک کئی میل تک دا سیک جا رہے ابراہیم نو قالو حرقوه وانصروا آلہتکم ساڑ دیو زندہ ہی ساڑ دیو مدد کرنے لگے اپنے رباں دی سنو ایک چھوٹا جا پرندہ جدہ نام ہے ہد وہ جدہ سر تے تاج ہوندہ ہے
وہ سمندر تے جاندے سمندر تے جا کے نا تے پانی دا قطرہ اپنے منہ وچ رکھ کے نا تے کئی میل اگ دے اوپر جاندے جتھے سیک نہیں نہ پہنچدا اوتھے جا کے قطرہ اگ وچ سٹ دے اگ بجھا رہے تے ایک جانور جنوں چھپکلی کہندے نے دیواراں تے ایک کرلی چھپکلی وہ کئی میل دور بیٹھ کے نا تے اگ نو پھوکا بھی مار دی کہ اگ تیز ہو گئی خود پانی دا قطرہ لیا کے سڑ دے کہ اگ بجھ جاوے تے چھپکلی پھوکا مار دی کہ اگ تیز ہوئے میرے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ جتھے چھپکلی نظر آوے انہیں زور نال مارو کہ پہلی چوٹ چی مر جاوے فرمایا جڑا پہلی چوٹ چ مارے انہوں زیادہ ثواب ہے جڑا دوسری چوٹ چ مارے انہوں تھوڑا ثواب ہے جڑا تیسری چ مارے انہوں اس تو تھوڑا ثواب ہے اما عائشہ صدیقہ دے حجرے چ ایک نیزہ سی کسی نے عرض کی تھی اما جی عورتاں تے جنگ تے نہیں جاندیاں تو تس اپنے گھر نیزہ کیوں رکھیا فرمایا چھپکلی مارن واسطے رکھیا پتہ چلیا نبی نے دس دیتا نبی دا دشمن ہوئے جانور مار دیو تے نبی دے صحابہ نے دسیا نبی دا دشمن ہوئے بندہ مار دیو بولے ہی نہیں سبحان اللہ اصول بن گیا جڑا نبی دا بے ادب ہے نا پاویں ہوئے جانور تے پاویں ہوئے بندہ اینو کہندے نے من سب نبیان من سب نبیان بولو بولو من سب نبیان جڑا بھی نبی دا بے ادب تے گستاخ ہوئے مار دیو پاویں جانور ہوئے تے پاویں بندہ ہوئے نہ تے او دے پانی دے قطرے دے نال اگ بجھنی تے نہ او دی پھوک نال اگ تیز ہونی فرق دوہاں نال نہیں پینا پر انہوں حکم میں مار دیو تے او جڑا پانی دا قطرہ سٹ دے جدے قطرے نہ اگ بالکل بجھنی نہیں او دے بارے کتابہ چ لکھیا کہ او دے سر تے تاج ہوندا اڑدا اڑدا جڑے انسان دے سر تو گزر جاوے نا او بندہ بادشاہ بندا ملک دا بادشاہ نہ او دے قطرے نہ لگ نو فرق پنے تے نہ او دی پھوک نہ انہیں جانا جنت چ انہیں جانا دوزخ چ پتہ لگیا کہ آگ بجھنی بھی نہیں تے آگ تیز بھی نہیں ہونی انہوں فرعون دی محبت دوزخ چ لے کے جا رہی تو انہوں ابراہیم دی محبت جنت لے کے جا رہی ہے پتہ لگیا جنت صرف عملہ تے نمازہ نال نہیں بھی نہیں اللہ والے دی محبت نال مل رہی ہے نسبت نال مل آگ تیز ہو گئی کہہ لگے ہن ابراہیم نو آگے چ کون سٹن جاوے کئی میل تک تے آگ دا سیک جا رہے تے ابراہیم نو کون سٹے ایک بندہ اٹھ کے بول پہ ہودا نا حزن سی کہنے لگا میں ایک مشین بنا کے دینا ایک کرین او دے چڑھا کے نا ابراہیم نے جھولا دے کے سٹیا جے کئی میل دور کھڑے ہو کے ابراہیم ہوا چ اڑ کے اگ وچ جاوے گا انہیں مشین بنائی منجنیق کرین دی طرح جھولا بنایا ایک انہیں تے بنا دیتا مگر اللہ نے انہیں زمین چ دھنسا دیتا میں کتابت پڑھیا کہ قیامت تک زمین چ دھنسا جاوے گا کیونکہ انہیں مشورہ دیتا غلط نبی دے بارے منجنیق بن گئی ابراہیم علیہ السلام نے جڑے رسیاں دے نال بند کے اس جھولے اس منجنیق اس کرین دے اندر رکھیا گیا نا تے ساری کائنات جمع ہوگی کہ ابراہیم نو اج تماشا ویکھن آئے نا اتے ہلچل مچ گئی 16 سال دی جوانی رب دے نبی آگے بچ رکھیا تے سارا زمانہ دشمن نبی دا ابراہیم علیہ السلام جڑے ویلے اس جھولے دے اندر بیٹھے ہیں عارف گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں مشکل اندر مشکل پہ گئی دکھا تمبو دانے دم مارن دی جانا کوئی تیریاں دوئی جانے نوجوانوں جڑے ویلے ابراہیم نو انہوں نے اگ والے سٹے آؤ فرشتیاں نے رولے پاؤں دیتی عرض کی تھی اللہ تیرا یار عرض کی تھی اللہ دھرتی دے تیرا نام لینے والا کوئی نہیں آج جے ابراہیم یا اللہ انہوں نے سزا دے دیتی قیامت تک تیرا نام کون لوے گا
عرض کی تھی اللہ حکم ابھی ابراہیم دی مدد کر کے آئیے اللہ نے فرمایا فرید جاؤ جے میرا یار مدد لیندہ لے لو ابراہیم علیہ السلام ہوا چڑھتے جا رہے جبریل نے عرض کی تھی حضور اجازت آوے اے پر مار کے آگے دے نال نمرودیاں نو جلا دے فرمایا ہٹ جاؤ اج میرا تے رب دا معاملہ ہے نوجوان بارش دا فرشتہ آیا انہیں عرض کی تھی لج پالا اجازت ہوئے انہیں بدل برسا دے انہیں بارش آجے اگ ساری بجھاؤ دے فرمایا ہٹ جاؤ اج یار نے امتحان لینا یار نے دینا ہے نوجوان ہوا دا فرشتہ آیا عرض کی تھی لج پالا اجازت ہوئے ہوا چلا کے اس اگ نالے نہ سارے نمرودیاں نو ساڑ دے فرمایا ہٹ جاؤ اج یار امتحان لگا یار دین لگائے نوجوان ابراہیم جا رہے حورا بھی رو رہی ہیں فرشتے بھی رو رہے اے عشق میں ڈردا موت کو لو پاویں سولی چڑھنا پہ جاوے اے سر نہیں چکدا سجدے چون پاویں سر نے دے چڑھ جاوے نوجوان ابراہیم جڑ ویلے آگے دے قریب آئے اللہ نے فرمایا فرشتے درمیان جو ہٹ جاؤ اللہ نے رضا فرمایا یا نار کونی بردن و سلاما علی ابراہیم اللہ نے فرمایا آج میرے ابراہیم واسطے ٹھنڈی تے سلامتی والی ہو جاؤ نوجوان جڑ ویلے ابراہیم آگ دے اندر آئی آگ برف نالوں بھی ٹھنڈی ہو گئی سلامتی والی ہو گئی نوجوان ابراہیم دیاں بیڑیاں بھی سڑ گئیاں ہاتھ کڑیاں بھی سڑ گئیاں ابراہیم دا لوں بھی نہیں ساڑیا اللہ دے نبی ابراہیم 40 دن آگ وچ رہے ابراہیم دے قریب بیٹھ کے حضرت جبریل پسینہ پہ صاف کر دینے گرد گرد پھلاں دی بہار آ گئی ادھر چمبیلی دے پھل نے ادھر گلاب دے پھل نے سامنے موتیے دے پھل نے اللہ دے نبی پھلاں دے درمیان بیٹھے نے ماں نے آواز دیتی وے ابراہیم پترا میں بھی آ جاواں عرض کیتی اماں جی میرا کلمہ پڑھ دے آؤ تے اگ وچ آ جاؤ ماں اگ وچ پتر نہ مل کے آئی 40 دن ابراہیم اگ دے اندر ہے کسے نے پوچھا ابراہیم ساری زندگی امتحاناں چ گزری ہے کدے موج بھی کیتی ہے فرمایا موج 40 دن کیتی ہے جڑے اگ وچ گزارے موج اوہی 40 دن یا نعرہ رسالت یا نعرہ رسالت نعرہ حیدری یا تحقیق حق غوثیہ یا شان نظر چورا شریف زندہ باد چورا شریف زندہ اللہ اللہ آمین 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 40 دن ابراہیم خلیل اللہ اگ میں چلے ابن عباس فرماتے ہیں جی رب اینا نہ فرماتا یا نارو کونی بردم و سلاما علی ابراہیم جس صرف رب یہ کہندہ نا کہ ابراہیم واسطے ٹھنڈی ہو جاتے اگ انی ٹھنڈی ہو جانی سی کہ ابراہیم نے اگ دی ٹھنڈک نہ فوت ہو جانا سی اینی اگ ٹھنڈی ہوگی پر اللہ نے صرف ٹھنڈا نہیں فرما و سلامہ سلامتی والی بھی بن مفسرین فرماتے ہیں اس دن اگ اینی ٹھنڈی ہوگی کہ پوری دنیا چ عورتاں چولہے تے ہانڈیاں رکھ کے بیٹھیاں رہیاں ہانڈی پکدی نہیں پوری کائنات اس دن اگ ٹھنڈی ہو گئی ابراہیم 40 دن اگ دے اندر رہے تھے بڑے آرام نہ موجاں کی تھی نمرود دی بیٹی ویکھیا وہ کہنے لگی ابراہیم تینوں اگ نے ساڑیا کیوں نہیں فرمایا یاری مالک نہ لائی ہوئے تھے آگے تے لوں بھی نہیں سوڑ دی کہنے لگی میں بھی آجاں فرمایا کلمہ پڑھ دے آجاں نمرود دی بیٹی بھی کلمہ پڑھ دی آگ بیچ تھکتے نہیں گئے ہاتھ کھڑے کرو جڑے جڑے سارے تھک گئے بھائی چلو ہن ہاتھ چوکے بولو سبحان اللہ میں کچھ نہیں کہنا جڑا ہاتھ نہیں چکدا نال دا بیلی سہارا کرا کے جگا کے بولو سبحان اللہ لو بھائی ابراہیم علیہ السلام اگ وچوں نکلے اے جڑا قیامت نو
نبی پاک دے غلاماں نو گناہگاراں نو دوزخ وچ اللہ نے سٹنا ہے نا، ساڑن لئی نہیں، ایک گناہ ہی سڑنے نے تے ایویں پاک پوک کر کے نا ابراہیم دیاں بیڑیاں ہی سڑی ہیں، لو نہیں سڑیا۔ بھائی نوید بھی آئے ماشاءاللہ جی۔ پتہ چلیا کہ آج جڑا دوزخ ہے نبی پاک دی گناہگار امت نے جانا ہے نا، یہ کوئی ساڑن واسطے تے نہیں نا، یاراں نو پھر ساڑی دا تے نہیں نا، نالے جڑی شاید لگ جے حضور نہ لوگ سڑ دی۔ بس ابراہیم آئے، انہوں ہجرت کی تھی، شادی ہوئی، کیمیں ہوئی پھر کدے سناواں گا۔ شادی ہوتے نال ہوئی جڑا نام بی بی سارا، کائنات دی سب تو حسین عورت، اما حوا تو بعد سب تو خوبصورت عورت حضرت سارا۔ اس سارا دا پتر یوسف علیہ السلام، تے یوسف کڈے سونے، ایڈے سونے کہ مائی ایک پوچھ دیا یوسف تو آپ بنیا کہ تینوں کسے بنایا ہے؟ تے آپ فرما دینے تو تا منوں ویکھیا کدے بناؤن والا ویکھے تے یوسف جب رب ویکھ لمیں تو یوسف لکھاں پول جاؤں۔ ایڈا سونا یوسف، علماء فرما دینے یوسف علیہ السلام نو حسن اپنی دادی سارا والو ملے اسے، ایڈی سونی خوبصورت عورت سن حضرت بی بی سارا، شہزادی سن نا، ابراہیم علیہ السلام دے چاچا دی بیٹی بھی سن، کزن بھی سن، بچے نہیں ہو رہے تو انہیں یاد ہے پھر آپ نے خود ہی حضرت حاجرہ دے نال شادی کروائی، حاجرہ جو ابراہیم پیدا اسماعیل پیدا ہوئے، بولو سبحان اللہ۔ انہاں کہا باپ دی شان، آؤ ابراہیم باپ ہے نا، سنت ابیکم ابراہیم، نبی پاک نے فرمایا تو آڑے ابا جان حضرت ابراہیم دی سنت قربانی، یعنی پتہ لگا ساڑھے ابا جی نے نوجوانوں اللہ نے حضرت اسماعیل علیہ السلام پتر عطا کیتا، حضرت حاجرہ بی بی علیہ السلام جو سارا نے شادی تے آپ ہی کروائی سی حاجرہ نال، پر جدو ویکھیا نا کہ ابراہیم علیہ السلام ہر ویلے ہون پتر نو گود وچ چک کے پھر دے، کدے منہ چوم دے کدے متھا چوم دے، یہ سارا کلو برداشت نہ ہویا۔ سارا نے آکھیا کہ میرے کل برداشت نہیں ہوندا کہ بیویاں ہون دو تے ایک کل ہوئے اولاد تے ایک کل نہ ہوئے، تو تسی ہر ویلے او دے کل جان دیو جدی اولاد ہے، میرے کل برداشت نہیں۔ اللہ نے فرمایا کہ ابراہیم امتحان ہو رہا گیا، یا اللہ حکم ہو گیا، فرمایا حاجرہ تے اسماعیل نو اٹھا تے دور چھوڑ کے آ، یا اللہ کتھے؟ فرمایا دساں گے۔ بیوی نے حکم فرما بچے نے گود چکتے چل چلی، کھجوراں پکڑیاں، ستو لے، پانی پکڑیا تے ٹر پے، ٹورے ٹورے اتھے آئے جتھے اج مکہ المکرمہ آئے، اج اتھے مکہ نہیں بنیا، صرف پہاڑ نے، جنگل ہے آگے۔ اللہ فرمایا ابراہیم اتھے بیوی تے بچے نے چھوڑ جائے، چھوڑ کے ٹورے نہ تے کھجوراں تے ستو تے پانی کو رکھے۔ اللہ فرمایا بلانا نہیں تے جواب بھی نہیں دینا، ٹورے نہ تے ماں نے پتر گودی چ رکھے، بیوی بھی نبی دی تے ماں بھی نبی دی، جڑا شوہر ہے او بھی نبی تے جڑا گود ہے او کنی مت ماں ہوئے گی حاجرہ، ان پتہ سی میں ڈیڑے اللہ دے نبی دے کھائی بائی واسطے نہیں آتا، ان پتہ سی کہ نبی دے کام کو اپنی ذات واسطے نہیں ہوتے، واسطے ہوتے، یعنی ابراہیم بھی دے ان سب تو کھجور تے نہیں رکھ کے ٹورے نا، بیوی نے بس ایک پوچھا حضور کتے سارے چھڑ چلے، ابراہیم دی آنکھیں چپت گئی، رو کے نتے بس اشارہ کیا، اشارہ ابراہیم نے کہتا ہے بی بی حاجرہ مندر مطلب ہاتھ جوڑ کے دیا پھر خطر پکایا، یہ عہدے آسرے ہونے کو ضائع نہیں ہونے دیتا، یہ عہدے سہارے پہ ہون او ضائع نہیں ہونے دیتا۔ یار بڑی عمرے جا کے تے بڑیری عمرے 90 سال دی عمر چو پتر ملیا ہوئے تے پتر بھی ایڈا سونا ہوئے جڑا نبیان دی جد ہوئے جدے متھے چ محمد دا نور چمکدا ہوئے، ایڈے سونے پتر نو جنگل چ چھڑ کے جانا، وہ ابراہیم تیرے ہی حوصلے چھوڑ کے جدو بیوی تے پتر نو ٹورے نا تے آگے ملک شام، ادھر ماں حاجرہ پتر نے جدو دودھ پلایا، کھجوراں کھا دیاں، ستو کھا دے، پانی بھی ختم، کھجوراں بھی مک گئیاں، تے جدو ستو بھی مک گئے نا جنگل جب پتر نو لے کے ماں بیٹھی گئے، اس ماں دے توکل تو صدقے جاؤ، کدے غور کیتا چھوٹا جا بچہ ہوئے نا
میں یا تسی کوئی بھی عام انسان بچے نو ہوا چ اچھالے تے بچہ روندا ہے، پر جدو باپ یا ماں اچھالے تے بچہ ہسدا ہے۔ سبحان اللہ۔ حالا غیر انسان بھی اچھال رہا ہے تے ماں تے باپ بھی اچھال رہا ہے، پر لوکاں والی بچہ روندا ہے تے ماں پیاں والی ہسدا کیوں؟ جدو لوگ اچھال دینے تو انہوں خطرہ ہوندہ میں کدھر ڈگ نہ جاواں، پر جدو امی تے ابو اچھال دینے نا تے بچے نو ماں پیاں تے یقین ہوندہ ہے میں نو ڈگن نہیں دینا، تو بھی یقین رکھیا کر میرے رب میں نو ڈگن نہیں دینا۔ اینا تے اپنے رب تے یقین رکھ میرے رب میں نو ڈگن نہیں دے، اپنے رب تے یقین رکھیا کرو۔ توکل اللہ دی ذات ہے، اس مائی دا توکل ہوئے جنگل یہ چلے کے پتر نو بیٹھی ہے تے بھروسہ رب دی ذات ہے۔ اچانک پتر نو پیاس لگی تے پتر نے جدو پتر نے زبان کڑ کے دکھایا تے ماں دا تے کلیجہ ہی کم گیا، ماں سی نا، ماں نے پتر نو پتھر تے رکھیا تے ٹر پہ پانی ڈھونڈ، اسماعیلی پانی لے کے آؤں۔ نوجوان بی بی جان دوڑ دیاں جڑے بلے بی بی آجرہ صفا پاڑی تے آئیوں، صفا پاڑی تے آکے بی بی ایک نظر پتر والویخ دی ہے، ایک باری مئی صحابہ پانی والویخ دی ہے، کدے پتر والویخ دی ہے، کدے پانی والویخ دی ہے، پانی نظری نہیں ہوندہ جنگل بیابان ہے، خیال ہوندہ کہ دیکھو جانوریں آؤں کہ میرے اسماعیل نو نہ کھا جائے، کدے پتر والویخ دی ہے، کدے پانی ڈھونڈ دیاں، نوجوانہ بیکیا صفا پانی دیکھ لو کہ پانی نظری نہیں آیا، ماں دوڑ کے صفا پانی تو نیچے آئی، جدو نیچے آئی پتر نظری نہیں آ رہا، پتر اچھی جگہ تے دوڑ کے مربع والے جاندی ہے، نوجوانوں جدو نیوی جگہ ہوندیاں نے دوڑ دیاں نے، کیونکہ پتر نظری نہیں ہوندہ، جدو اچھی جگہ تے ہوندیاں نے، کدے پانی والے کدے پتر والے ویخ دیاں نے، مربع تے آئیاں پانی نظری نہ آیا، اس ماں دی عظمت تو صدقے جاواں، کدے مربع والے جاندی ہے، کدے صفا والے جاندی ہے، کدے مربع والے، کدے صفا والے، ایک باری اکھیاں بند کر کے اس ماں دی عظمت دا نظارہ دے کر اس ماں نے پتر واسطے دوڑاں لگائیاں، نوجوانوں جڑے والے 7 چکر لگا لیں، آج بھی 7 چکر لگا دیا، اور لوگ پانی دیاں بوتلاں پکڑ کے نہ بیکھے نہیں، لوگ بے ہوش ہوندے بیکھے نہیں، گرمی دے نال لوگاں دا برا حال ہو جاندا ہے، ایک باری 7 چکر لگا لیں کہ لوگ دردیاں گولیاں کھاندے نہیں، اس ماں دی عظمت صدقے جاواں، ادو تے نوکیلے پتھر نہیں، گرمی بھی ہوئے گی، پر ماں پتر دی محبت دی پہاڑاں چ پئی دوڑ دی ہے، رب نو اینی اس ماں دی اپنے پتر نال محبت ایڈی پیاری لگی، فرمایا قیامت تک آن والے حاجیو ایتھے آ کے انجی دوڑاں لگاونیاں جائیں، انہوں حاجرہ دیاں دعواں پسند آئیاں، عرض کی دیا اللہ دوڑنا بھی کوئی عبادت ہے، فرمایا پر آ کے دوڑی میں تینوں دسنا چاہنا، دین صرف دعاواں دا نام نہیں، اللہ والیاں دیاں اداواں دا نام بھی ہے۔ نوجوانوں اسماعیل نے دیکھے آؤ ہن میری ماں بھی دوڑا لگان دی ہے، زبان حال جی آکھا امی جی دوڑ دے کیوں، فرمایا وے پتراؤ میں تیرے لی پانی بھی ڈھونڈنی ہوں، عرض کی تھی اماں جی میں نو ماں دے عذاب دا پتا ہے، اماں جی فکر نہ کرو تسی تے میرے پانی دیاں فکرہ پہ کر دے ہو، میں تے رب دا لاڈلا نبی ہوں، اڈی رگڑ دے وہاں قیامت تک دے حاجیاں دے پانی دا انتظام کر دینا، قیامت تک دے حاجیاں دے پانی دا انتظام سی آؤ سبحان اللہ نعرہ رسالت علماء حق اہل سنت۔ بس پھر جبریل نے آکے اڈی پکڑی تے رگڑی تے پانی دا چشمہ، بی بی صاحبہ نے پانی ویکھے دوڑ کے تے نالے پانی کٹھا کرو تے نالے کرو زم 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 دمانا رک جا رک جا، اللہ فرما کیوں حاجرہ، عرض کیتی اللہ پانی بھی روک دیا، چشمہ بنا لما پانی پھر کام آوے گا، میرے آقا نے فرمایا جے میری امی حاجرہ کدے زم زم نہ کہندیاں مشرق والے ہمیں زم زم پینا سی تے مغرب والے ہمیں زم زم ہی پینا سی، پانی ساری دنیا چ پھیل جاندہ، ساری دنیا اے پیندی، اللہ نے قیامت تک دے حاجیاں دا انتظام کر دیتا۔ نوجوانوں ماں ہن پانی دے کنارے لے کے پتر نو بیٹھی تے چلو بھر بھر پانی پلاوے، اب
آب زمزم میرے نبی نے فرمایا جیڑی نیت کر کے پیتا جاوے وہ نیت قبول ہو جاتی ہے. جدو بھی آب زمزم پیو کو نیت کر کے پیا کرو, کوئی نیت ضرور کریا کرو. پانی ہے نا, ساری دنیا دے پانی بیٹھ کے پیو تے آب زمزم کھڑے ہو کے پیو. میں جدو طواف کر کے گیا نا آب زمزم پین واسطے تے حکم اتھے ہوئے کہ پانی کھڑے ہو کے پیو. میں کھڑا ہو گیا, آکھا بسم اللہ پڑھ, میں بسم اللہ پڑھی. آکھا 3 گھٹ چپی, 3 گھٹ چپی تا نیت کر, نیت بھی کی تھی, سر ننگا کر, کعبے وال منہ کر, سب کچھ کر لیا. میں پانی وال ویکھی جاواں, مدر محبوبی میں کہا تو پیپسی ہے؟ کہ اندر نہیں. میں کہا کوکا کولا ہے؟ کہ اندر نہیں. میں کہا امریکہ تو آیا؟ کہ اندر نہیں. میں کہا یورپ پہ کہ اندر نہیں. میں کہا تازہ ہے؟ کہ اندر نہیں. 4000 سال پرانا. میں کہا مٹھا ہے؟ کہ اندر پھیکا. میں کہا پھر ساری دنیا دے پانی بیٹھ کے تینوں کھلو کے بسم اللہ پڑھ کے ادب کر کے یہ کیوں؟ کہ اندر تینوں نہیں پتا میں نبی دے قدم چومے, میں رب دے نبی دے پیران دا بوسا لیا. جے تو چاہمیں وحدت رب دی چوم مرشد دیاں تلیاں جڑے پاکھاں دے قدمی لگ جان انہاں دیاں شانہ ہی وکھریاں ہو جاندیاں. نوجوانوں بس پھر اتھو ایک قافلہ گزریا قبیلہ جرہم. انہاں ویکھیا تے پرندے پہ اڑدے نے, پرندے اتھے ہوندے نے جتھے پانی ہوئے. انہاں نو خیال ہے اتھے تے پانی کدے ہویا نہیں تے اج کیویں. وہ قبیلے دے لوگ آئے تے ویکھیا مائی بیٹھی تے گودی چ بچہ ہے تے پانی دا چشمہ, انہاں پانی پیتا, اتنا مزہ آیا. کہنے لگے بی بی جی اسی کدھرے کو شہر آباد کرن چلے ساں تے اجازت ہوئے تے ایتھے ہی نہ رہ لئیے تے پانی سانوں میں. آپ نے فرمایا قبضہ ساڈا رہے گا, پیوے جڑا مرضی. انہاں کہا بی بی جی سانوں قبول ہے. لو جی او قبیلہ جرہم اتھے آباد ہو گیا, اے مکہ شہر بن گیا, مکہ شہر آباد ہو گیا. ہن ابراہیم علیہ السلام پتر نو ملن ہوندے نے ملک شام تو مکہ. براق تے صبح بیٹھ دے نے, دوپہر ویلے پہنچ جاتے نے, شام تک پتر نہ کھیڑ دے نے, شام نو براق تے بیٹھ دے نے تے واپس اپنے دوسرے پتر حضرت اسحاق جڑا حضرت سارہ چولہ رہی تھا اتھے پہنچ دے نے. جدو پتر ہو گیا نا جوان, فلما بالغ معه السعی قال یا بنی انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى. پتر تے باپ دا موڈا جدو برابر ہویا نا تے ابراہیم نے خواب وچ ویکھیا میں پتر ذبح پیا کرنا. رب دے نبی دا خواب جڑا نا وہ وحی الہی ہوندا ہے. صبح صبح ٹرے ملک شام وچ براق تے بیٹھے تے دوپہر ویلے پہنچ گئے مکے تے بی بی نو فرمان لگے کہ میں پتر نو ایک دعوت تے لے کے جانا ہے. وہ بھی بڑی سیانی بی بی سی, سمجھ گئی. نالے پتر نو تیار کرے تے نالے روے, نالے غسل کراوے تے نالے روے تے نالے سرما ڈالے تے روے تے نالے کنگی کرے تے روے تے زلفاں سوارے تے روے. کپڑے ماں نے پتر نو نوے پائے, سینے نہ لگا لیا. حضرت اسماعیل علیہ السلام نو ماں اس درد نہ روئی. اسماعیل علیہ السلام کہنے لگے امیر روندیاں کیوں ہو؟ ابو تینوں نہ دعوت لا کے چلے نے. باپ دی شان سننا ہونے والے ذرا توجہ نہ والے سنے آج. اس ماں نے پتر نو سینے لا لے آؤ, فرما دیا میں پتر آؤ ساری زندگی تیرے ابو دے نال گزاری ہے تے پتر آج بڑا ڈاڈا امتحان ماں دا آ گیا. ابو دا بھی امتحان ہے, تیرا بھی امتحان ہے, ماں دا بھی امتحان ہے. اسماعیل نے عرض کی تھی امی امتحان کیویں دینا ہے؟ ماں کہنے لگی وے پتر آؤ اج جے ابو نے چھری بھی پھیر دی تھی بولی نہ بے پتر آج سی نہ کری, بے پتر آج باپ دے سامنے بولی نہ. اج ماں دی لاج رکھنی, اج ماں دی تربیت امتحان ہے. نوجوان جے کوئی اج دا پتر ہوندا تے باپ نو کہندا ہے ابا جی مینوں تے میری ماں نو جنگلاں چ چھڈ گئے سو, میری ماں نے مینوں جنگلاں چ بہ کے تے ماں نے بڑے لاڈاں نال پالے آئی, میری ماں نے بڑے امتحاناں نال پالے آئی. اج میں جوان ہویا تسی چھری پھیرن آ گئے ہو, اج میں اپنی ماں دا پتر ہوں. ابو جی میرے لگدا ہی کچھ نہیں, میں کیڑیاں تواڈیاں کمائیاں کھدیاں نے, اج دا پتر
تریاں دا بول پیندا پر ماں میں تیری عظمت تو صدقے جاواں پتہ نہیں جنگلاں چ ماں نے کیویں دی تربیت کیتی سی ماں نے کیویں دا پتر نوں باپ دا ادب سکھایا سی پتہ لگیا پیواں دے ادب ماما سکھاندیاں نے اس ماں نے سینے لایا فرما دیا اسماعیل پترا اج ابو دے سامنے بولی نا تے پترا اج ماں دی لاج رکھ کے آنی ابو چھری بھی پھیر دن سی نہیں کرنی اسماعیل بھی پھر ماں دا تربیت یافت ہے جاندی واری ماں دے گلے تے پاواں پائیاں تے رو کے کہن لگی ماں اج رونا اج میں باپ دا انج دا ادب کر کے جاواں گا رہندی دنیا تک ماواں تیرے تے ناز کرن گیاں پتر میرے تے ناز کرن اج میں انج بات دا ادب کر کے جاواں گا نعرہ رسالہ نعرہ رسالہ علماء حق اہل سنت بس پھر نوجوانوں پہ بڑا لمبا واقعہ باپ نے جدو چھری رکھی نا پتر دے حلق ہوتے تے ہوراں دی ابھی چیخا نکل گئی عرض کی تھی ایڈا ڈاڈا امتحان ربا پتر ذبح کون کرے گا اللہ فرما چپ کر جو آج میرا تو یار دا معاملہ جدو چھری رکھی نا ابراہیم نے پتر دے حلق ہوتے تے 70 بار پھیری چھری حلق نہیں کٹ دی ابراہیم نے چھری نے پتھر تے مارے پتھر دے 2 ٹکڑے ہو گئے فرما پتھر کٹے تے اسماعیل کیوں نہیں کٹ دی چھری کہنے لگی تو آنو آگے نے کیوں نہیں سی ساڑیا آگے دا تے کام بھی ساڑنا انہیں کیوں نہیں ساڑیا فرمانو تے رب نے حکم دیتا سی کہنے لگی پھر منو بھی رب نے حکم دیتا فرمایا ابراہیم تینوں تے رب نے ایک باری آکھے نا پتر ذبح کر منو رب دا صبح نے 70 بار آکھے اسماعیل دا لوں بھی کٹیا تے قیامت نو دوزخ چ سٹ دیواں گا پرواہ ابراہیم میں تیرے عظم تے حوصلے تو صدقے جاواں گوڈا پتر دے سینے تے رکھ کے تے چھری رکھ کے فرماندے نے چھری نو جیڑا تینوں حکم ہے تو کر جیڑا مینوں حکم ہے میں کری جانا باپ نے چھری 70 بار پتر دے حلق تے پھیر دیتی پتر نو خیال آیا کہ ابا جی نے میں سونا بڑا پیا لگنا تے ابا جی تام چھری نہیں پھیر دے عرض کیتی ابو جی انج کرو میرا متھا نہ زمین وال کر دیو میرا چہرہ زمین وال کر کے تے پھر چھری پھیرو تواڈے تے میری نگاہ تے میرے تے تواڈی نگاہ نہ پوے تے رب دا حکم پورا کرنو کدھر رہ نہ جائیے تے میرا متھا کرو زمین وال باپ نے پتر نو الٹا لٹکا کے جدو چھری پھیری تے پتر دا لگ گیا متھا زمین تے اللہ نے قرآن چ فرمایا فلما اسلم وتلہ للجبین اللہ فرمایا جدو باپ نے پتر نو پیشانی دے بل زمین تے لٹایا نا ونادیناہ اے یا ابراہیم اللہ نے ندا دیتی اے ابراہیم قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین اللہ فرمایا ابراہیم پتر نو اٹھا تے گھر لے جا 70 والی چھری پھیری آواز نہیں آئی پر جدو باپ نے پتر نو الٹا کیتا تے پتر دی پیشانی لگی زمین تے اللہ فرمایا چک پتر تے لے جا گھر قربانی قبول ہی قبول ہے عرض کیتی یا اللہ ہن کیوں فرمایا دسنا چاہنا محمد عربی دی امت نو متھا زمین تے رکھیا کر میرے اگے بچ جائے گا بچدا او یہ جڑا متھا دے سامنے زمین تے رکھے تے سجدے کرے او ہی بچدا ابراہیم نے انج رو کے آسمان ول ویکھ کے تے عرض کیتی یا اللہ ایڈا ڈاڈا امتحان لے جے پتر لینا نہیں سی تے کیا کیوں میں چھری پھیرنا ہن لیندا کیوں نہیں اللہ فرمایا جدوں تیرا پتر نہیں سی ہویا تے یاد کر کیڑی دعا کردا سی عرض کیتی میں دعا کردا سی رب ہب لی من الصالحین یا اللہ مینوں نیک پتر دے اللہ فرمایا میں پھر پتر لے کے تیرا کی کرنا ہے اللہ فرمایا تو نیک مانگدا سا ویکھ لے چھری پھیر دیتی بولیا نہیں تینوں دسنا چاہندا سا ویکھ لے جویں دا مانگدا سا میں اوویں دا دیتا میں اوٹا ہی فرما بردار دیتا جویں دا تو مانگدا سا نوجوانوں پتر نو لے کے گھر آئے تے گھر لے آ کے نا تے دوویں باپ پتر سامنے بیٹھ کے تے حضرت ابراہیم اپنے پتر نو فرما لگے ناز کر تو میرا پتر ہے ویکھ میں کڈا سخیاں آکھیا ابا جی کیویں آکھیا ویکھ لے میرا جوان پتر تے میں رب تو قربان کر چھڑیا تے اسماعیل اگ بول کے کہندے نے تواڈی کادی قربانی ہے قربانی تے میری ہے آکھیا کیوں عرض کیتی ابو جی تواڈا تے ایک ہور بھی پتر اسحاق بھی ہے تساں تو دا منہ چوم لینا ہے پر میری تے اکو ہی جان میں بھی قربان کر دیتی تے وڈا سخی میں اللہ فرمایا جبریل جا ذرا جا کے نہ تے پیو تے پتر دا فیصلہ کر کے آ جبریل آ کے کہنے لگے دوویں چپ کر کے بیٹھے رہو اللہ فرماندا سخی میں ہی ہاں
ابراہیم کہنے لگے یا اللہ پتر میں قربان کیتا، اسماعیل کہنے لگے جان میں قربان کیتی تے سخی تو کیویں؟ اللہ فرما ویکھ لا پتر تیرا بھی نہیں لیا، جان تیری بھی نہیں لئی تے ثواب دوواں نوں دتا، قیامت تک قربانیاں تواڈے ناں دیاں ہوندیاں رہن گیاں تے سخی تے بڑا میں ہی آنا، پھر میں ہی بڑا سخی ہاں۔ تو گرامی قدر حضرات، آسیو باپ دی شان، آسیو باپ جن نے کائنات دے سارے باپاں دی لاج رکھ لئی، آسیو پتر جن نے باپ دا ادب کر کے کائنات نوں دسیا کہ لوگو جو پتر ہوتے اپنے باپ دا انج ادب کرو، چھری بھی پھیر دے وچ سی نہ کرے آجے، اپنے باپ دے سامنے کدرے اچھا نہ بولے۔